یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ ایک دن عرش مدینے نوں کہن لگا آپ کرنا تو پیار لئیے میری جگہ لے لے اپنی جگہ دے دے آج دومی مٹار نہ مار لئیے تے اگوں آکے مدینے نے آشقان مصطفیٰ آشقان مصطفیٰ اگوں آکے مدینے نے چپ ہو جا کہ میں چھٹ میں ایسی بار دیواں تو تے عرش ملے خدائی ساری کملی والے تے روزے تو آر دیواں تے رات کوئی نہیں شبے ملاد ورگی او منظر کوئی نہیں کعبہ حسین ورگا نکتا چنیاں نکتیاں جنم دتیاں پوئنتا اینوی لگ دین ورگا دے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی او پتر کوئی نہیں شاہ سکالین ورگا اس ماں دا جگرا ویکھنا سے جنہیں بارے یا پتر حسین ورگا اس ماں دا جگرا ویکھنا سے جنہیں بارے یا پتر حسین ورگا پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ کیڑے در تے